اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بندہ کہندا ہے، مالی، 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 آہ وی میرا مال ہے، آہ وی میرا مال ہے۔ بندہ بیٹھا بیٹھا لوکاں نوں کہندا ہے، آہ میری کوٹھی ہے، آہ میرا مربع ہے، فلاں جگہ تے میری کوٹھی ہے، فلاں جگہ تے میرا مکان ہے۔ ایہہ بندہ کہندا ہے، ایہہ وی میرا مال، آہ وی میرا مال ہو جاوے، آہ وی میرا مال ہو جاوے۔ تے اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ اس دا مال تن قسم دا مال ہے، اس دا مال تن قسم دا مال ہے، باقی اس دا مال نہیں ہے۔ جتنا کمائے گا، دنیا دے اندر چھوڑ کے چلا جائے گا، اس دا مال نہیں ہوئے گا۔ بس مال تن قسم دا مال ہے۔ اوہ تن قسم دا کیہڑا مال ہے؟ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جو اس نے کھا لیا تے ہضم کر لیا، اوہ اس دا مال ہے۔ یعنی جو اس نے کھا لیا تے ہضم کر لیا، اوہ اس دا مال ہے۔ اور دوسرا مال، اس نے جسم تے کپڑا پا لیا تے ہنڈھا لیا، پوسیدہ کر لیا، اوہ اس دا مال ہے۔ تے تیسرا مال کیا ہے؟ اللہ دے رستے اندر خرچ کر لیا، اوہ اس دا مال ہے۔ بس ایہہ مال اس دا ہے، تن قسم دا مال ہے۔ باقی جتنا کمائے گا، مرن دے بعد ایہدے ورثاء، ایہدی اولاد، ایہدے بیٹے، ایہدیاں بیٹیاں، ایہدے جناب رشتے دار اس دے مال دے وارث بن جان گے۔ ایہدا مال بس ایہی ہے، کھا لیا، ہضم کر لیا، جسم تے کپڑا پا لیا، پوسیدہ کر لیا، اور اللہ دے رستے دے اندر خرچ کر لیا۔ یعنی انج سمجھو کہ آخرت واسطے، اپنے واسطے کچھ جمع کر لیا۔ ایہہ اس دا مال ہے جیہڑا اس نوں مرن دے بعد کم دے گا۔ ایہہ اس دا مال ہے، باقی اس دا مال نہیں ہے۔ جتنیاں کوٹھیاں بنا لے، بنگلے بنا لے، مربعے بنا لے، جتنا روپیہ پیسہ جمع کر لے، بینک بیلنس بھر لے، جتنا کچھ کر لے، اس دا مال نہیں ہے۔ مال ایہدا ایہی ہے کہ کھا لیا، پہن لیا اور اللہ دے رستے اندر آخرت واسطے، اپنے واسطے کچھ جمع کرا لیا، ایہہ اس دا مال ہے۔ اللہ